حبیب اللہ۔ رب محفلاں سجائیاں نے سرکار واسطے کیتی، نہ کیتا یار دے اس یار واسطے، دل یار لئی بنایا اے تعریف لئی زبان، اکھیاں بنائیاں سونے دے دیدار واسطے، اکھیاں بنائیاں سونے دے دیدار واسطے، رب محفلاں سجائیاں نے سرکار واسطے، صدقہ نبی دال دے بخشے خدا شفا، منگو دعاواں میرے یہ بیمار واسطے، منگو دعاواں میرے یہ بیمار واسطے، رب محفلاں سجائیاں نے